السلام علیکم، سارے دوستاں نوں سلام جی۔ امید کردے آں سارے دوست خیر عافیت نال ہون گے۔ لو جناب، اج تہانوں اسیں دکھا رہے آں اپنی کنک۔ تے کنک نوں بیجی نوں ہو گیا جناب 2 مہینے تے کوئی 4-5 دن۔ تے الحمدللہ زبردست کنک آ، بہت خوبصورت آ تے بڑیاں لہراں وہراں دے وچ آ تے دیکھ کے بڑا دل خوش ہوندا۔ تے بس دل تے اودوں ٹٹدا جس وقت کسان کوئی 6 مہینے محنت کردا تے بڑی جناب خرچہ کرن توں بعد جدوں گندم گھر آؤندی اے تے اس وقت جناب اوہنوں پچھدا کوئی نہیں تے 1800، 2000 روپیہ ریٹ لگدا۔ تے ہن تسیں حساب لاؤ کہ ایس ویلے ریٹ جیہڑا نا اوہ 4000 توں 4500 گندم دا۔ تے اوہ نہ ہن کوئی سستی روٹی والا منصوبہ نظر آ رہیا تے نہ کوئی غریب دا احساس نظر آ رہیا، نہ سوشل میڈیا تے نہ مین سٹریم میڈیا دے اُتے۔ تے اوہ جناب ہن کیونکہ سٹاکی دے کول کنک آ تے اس وقت سب دے منہ نوں جناب تالے لگے ہوئے نیں۔ تے جس وقت اک کسان دی کنک آؤنی آ تے نال ہی جناب دہائی پے جانی آ جی، کنک جیہڑی اوہ مہنگی نہیں ہونی چاہیدی، اوہ غریب نے کھانی آ، اوہ غریب دی روٹی دا احساس کرو۔ میں اس حق دے وچ آں، بلکہ ہر کسان جیہڑا اس حق دے وچ کہ گندم جیہڑی آ 2000 توں اُپر نہیں ہونی چاہیدی، لیکن اوہدے نال شرط ایہہ آ کہ کسان دے اخراجات وی گھٹائے جان۔ تے جس وقت کسان نوں خود 3500-3600 نوں من کنک گھر پوے تے اوہ فیر جدوں 2000 تے 1800 نوں تسیں لینی تے فیر کسان دا کچمر کڈھن والی گل آ نا، اوہ کس طرح وچارا دئے گا؟ تے ہن تسیں، اج حکومت جیہڑی آ جناب، جیہڑی ڈی اے پی دی 15,000 دی بوری آ، اوہنوں 7500 دی کرے، 4500، 5000 دی جیہڑی یوریا ہو رہی، اوہنوں 2200-2300 دی کرے، ڈیزل جیہڑا اوہ 150 نوں کرے کسان واسطے، تے کوئی کسان جیہڑا اوہ تقاضا نہیں کروگا کہ میری کنک جناب 2000 توں اُپر وکے۔ ہر بندہ جیہڑا خوش ہو کے دئے گا کہ ٹھیک، اسیں تیار آں 2000 نوں کنک دین واسطے۔ تے ایہدے اُتے ہن تسیں خرچے ذرا گننے دی کوشش کرو وی ایہہ لکھ روپیہ پیلی دا ٹھیکہ، تے 1 لکھ روپیہ جیہڑا ادھا جیہڑا ٹھیکہ نا اوہ تے پینا ایہنوں، 50,000 ٹھیکہ پے گیا، 15,000 دی ڈی اے پی دی بوری، 4500 دی یوریا دی بوری، 5000 روپیہ روٹاویٹر دا تے 4000 روپیہ بہائی دا۔ اچھا، اس اُتے جیہڑی اپنی محنت اوہ نہیں، پانی لائے جناب، وٹاں پائیاں اوہدیاں، اوہدے اُتے محنت کیتی سر، اوہ ہالے کوئی خرچہ نہیں گنیا وچ۔ تے اس توں بعد جناب ایہنوں 2000 روپے دی سپرے، تے اس توں بعد ایہنوں ہالے سلفر یا زنک یا پوٹاش وغیرہ جیہڑی اوہ وی ہالے پاؤنی، اوہدے خرچے ہونے ہالے۔ فیر اس توں بعد اللہ توکل اے، موسم کداں دا ہونا، موسم دی کی صورتحال ہونی، ایہنے کھڑی رہنا، ایہنے ڈگنا اے، کی ہونا، اوہ وی کسان جیہڑا نا اللہ توکل ہی سارے کم اوہدے ہوندے آ۔ تے اوہ وی ساریاں چیزاں جیہڑیاں اوہ مدنظر رکھنیاں۔ اگر اوہنے دو، چار، پنج پیلیاں لائیاں، اوہدے وچ اک دو پیلیاں وی جیہڑیاں اگر اوہ لیٹ جان تے اوہ کنا نقصان ہوندا، ایہہ وی ساریاں نظراں جیہڑیاں رکھنیاں چاہیدیاں، نظر دے وچ چیزاں رکھنیاں چاہیدیاں۔ فیر ایہنوں جناب جس وقت پکنا، فیر ایہدی کٹائی ہونی، فیر ایہدی گہائی ہونی آ، فیر گھر لے جانا، اوہ آخر تیکر خرچے ہی خرچے آ۔ تے اوہناں نوں کوئی بندہ نہیں گندا۔ ایہہ کہندا جی ہاں جی روٹی سستی ہونی چاہیدی آ، تے بالکل روٹی سستی ہونی چاہیدی، پر کسان دے خرچے جیہڑے آ اوہنوں وی گھٹ کرنے دی کوشش کرنی چاہیدی آ۔ تے ساڈیاں دو ہی میجر فصلاں جناب، گندم تے کماد، تے دوناں نوں چھتر پھر رہیا جناب۔ تے اس واسطے ایہہ گزارش اے ساڈی حکومتاں اگے وی تے محکمہ زراعت اگے وی تے بس جیہڑے صاحب اقتدار آ کہ کسان دی، بار بار میں کہنا، کسان جیہڑا اوہ جیہڑا ریڑھ دی ہڈی آ، زراعت ساڈے ملک دی ریڑھ دی ہڈی آ۔ زراعت توں بغیر ملک جیہڑا اوہ ترقی نہیں کر سکدا۔ تے اس طرح کسان جیہڑا اوہ خوشحال نہیں ہو سکدا جنی تک اوہدی فصلاں the rate جیہڑا مناسب نہ لگے گا۔ اگر مناسب ریٹ لگیا تے فیر ہی کسان خوشحال ہونا، کسان خوشحال ہوئے گا تے ملک خوشحال ہوئے گا۔ ہاں جی، تے ملک خوشحال ہوئے گا تے فیر ہی جناب تہاڈیاں مشکلاں جیہڑیاں اوہ ختم ہونیاں۔ تے اس واسطے اس طرف توجہ دین دی ضرورت اے۔ تے اللہ تعالیٰ ساریاں دا حامی و ناصر ہووے۔